خود دی وقت کی زمان خبر چکم دا اغا السیاست المدنیہ کے دا، سیاست المدن کے دا، ملکی سیاست، حکمرانی، امارت کہ دیتا قرآنی اصطلاح کی عمارت ویل ہم کی دی اور خلافت ہم استعمال شے نو دا آیت ما لست دے سورت النور آیت نمبر 55 دے 55 نمبر آیت دا سورت النور دے نو اہل علم تا خود ترجمے ضرورت نشتا خدا سے حضرات کے دیشی چیوی چی آغی تا دا ترجمے افادیت وی نو آغی دا پارے ترجمہ کو کہ اللہ فرمائی کہ وعدہ کرے دا اللہ وعدہ کرے دا اگی کسانو سرا چا ایمان راوڑی وی استا سونا او نیک عمل کری وی ایمان پا توحید راوڑی وی او عمل دا سنت مطابق کری وی نو بس دا توحید و سنت شو ایمان کی توحید بنے ایمان، رسول اللہ بنے ایمان، جمیع ما جاء بہ النبی صلی اللہ علیہ وسلم بنے پوخ یقین جاگا پورا تفصیل دے ایمانیات او داغی ایمان مطابق عمل صالح کئی، نیک عمل کئی، نیک عمل کے تاسو پوئی ہے کہ دری شرط دی یو صحت دا عقیدے چا عقیدات صحیح وی نو عمل ببیاد اللہ پا دربار کے صالح وی او کا عقیدہ صحیح نہیں نو کا آغا عمل صالح بنے دیم شرط دے اتباع سنت اغا عمل دا عقیدہ کا برابر ہوں دا کچھ دا سنت رسول مطابق نہ دا بلکہ بدعاتوں پا انداز کے عبادت کئی نو اغا عبادت نہ دے بلکہ بدعت دے، عبادت نہ دے بلکہ دریم شرط دارے کہ اخلاص ہوئی عقیدوں صحیح دا خپوخ موحد دے اور سنت مطابق عمل کئی خنیت خلق تا خود نہیں نداریا ہم دا شرک پا اقسام کی یو قسم نبیا ہم اغا عمل صالح جوڑی دے نو ایمان و عمل صالح چاہی سرا وعدہ کرے کہ خام خواہ او لازمن با خلافت ورکی دیتا پزمکر امام المفسرین محمد بن جریر طبری پا 310 ہجری کی وفات شوے دے او داغت تفسیر ام التفاسیر گنلشی ضعیف روایات پا کمشتے خذ ما صفا و دا ما کبر و بحیثیت مجموعی دا واقعی ام التفاسیر دے او دا امام المفسرین اغد دی لیستخلفنہم تفسیر کئی کہ فیجعلہم ملوکہا و ساستہا دائی لفظ فیجعلہم ملوکہا و ساستہا او بے گرزئی دی لرا حکمرانان دزمکی او سیاست دانان دزمکی سیاسی رہنمایان بتائیں نو چدا خلافت ورکی نو فیدہ بیسی بجائے خود کو حکومت مقصد نہ دے نو اللہ جا ورکی نو برکات بیسی خام خوابہ مضبوط کی دبی دا پارا ددی اغا دل اغا نظام دا جوند اغا دستور حیات اغا طریقہ جوند چکم اللہ دی دا پارا خوخ کرے دے چاہا اسلام دے ان الدین عند اللہ الاسلام اسلام با مضبوط شیاغی تبا تمکن فی الارض حاصل شی کار فرما قوت با اگرزی بالا دستی او برتری او سپرمیسی بدی دن تا حاصلی اگر نور دن والا اسی کی تو اسی کی خو غلبہ باغی تا حاصل ہے وَلَيُمَكِّنَنَّهُمْ دِينَهُمْ او خام خواب بدل کی دیدہ پارا پس دیرنا امن اندرونی امن بہمی اور بیرونی امن بہمی اندرونی امن دا کے شریعت نافذی اور خلافت قائمی نو
غلاگانی با ختم شی، ڈاکی با ختم شی، قتلنا قدریزے با ختم شی، انسان با دا انسان دا پارا درندہ نہیں، نو امن دغی تو وہی امنیت. اور بیرونی دا چی سب کافر کا حملہ کول غاری با دارالاسلام، نو آغا با لس و سلزلہ سوچ کئی چی حملہ و نتیجہ کی بازما سکی، آغا بنی با روح پروتی داغی موحدین دا حکومت. اور موحدین حکومت با یواز وازونا نکی بلکہ دا با طاقتم تیاری، وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم من قوة، قوت با تیاری، اور ترہبون به عدو اللہ، او صبح اللہ تعالیٰ اصل روبا آچون کے خو اللہ تعالیٰ دے خودیبا اسبابم گوری، نو اغب باسان حملہ نشی کو، بلکہ مسلمانان با بیاد اسلامی نظام دا دنیا کی دا غلبے دا پارا با دا جہاد سلسلہ جاری ساتی، خو بیرونی دشمنان با پا آسان حملہ نشی کو، اندرونی و بیرونی امن با قائم شی. اور تمکن دا دین و امنیت اندرونی و بیرونی چی خلافت پا نتیجہ قائم شی، نو دا دی خلافت دلان دا جن تیرون کی کسان با دا جن سنگا تیرل، امن قائم شو، حکومت قائم شو، دنیا استان یریگی خستا جن بسن گئی. نو وضاحت اکو چی یعبدوننی لا یشرکون بی شیء، زما عبادت بکئی دے خلافت دلان دے اسی دن کی و زما عبادت کئی، اثر با حصوک نہ شریکئی پا عبادت کی. دے شرک گن قسمون دی خود دلتا ربط الکلمات عبادت کی شرک بان، اور عبادت کلمہ جامعات دی وقت عبادت وسیع مفہوم اغبن زمان تقریر رخ دے طرف تا نہ دے، اگر تاستا معلومم دے صرف اشارہ. خود شیخ الاسلام ابن تیمیہ، شیخ الاسلام تقی الدین ابن تیمیہ داد اتم صدے مجدد اسلام اور مظلوم مجدد ہو تو جن پہ تکلیفن و پازمیختنوں کے دیکھ شے اور جیل تے آچولے شے و بیا راویس تو بیا آخری دل چوا چولے شو نو پا جیل کے وفات شو اور لا کے راجتا اغزان لیو داستان آغا نچا سوالو کو کہ دا عبادت دا لغوی معنی دا طولی خو معلومی کری دی خدا جامع مفہوم آتا پا لڈو الفاظ کے بیان کا چا عبادت ستا ہوئی. اگر جواب لکھو دا آغینا یو رسالہ جوڑا شوا العبودیہ، رسالہ العبودیہ کیا غزان لم چاپ شوئے دے اور شیخ الاسلام کو فتاوہ ابن تیمیہ کو طول یوزے شوئی ہوں تحقیق کی حقا افرمائل کہ العبادت ہی اسم جامع لکل ما یحبہ اللہ ویرضاہ. عبادت یو جامع نم دے دا ہر آغی دا مادل تسعام دے دا ہر آغی عقیدی او دا قول او دا عمل دا پارا ہر آغا عقیدہ و قول و عمل کہ اللہ اخوخی او اللہ وسر محبت سا ایدہ عبادت دلیل یا مثالونا وشمارل کہ مز دے، روجہ دا، زکاة دے، حج دے، دعا دا، نظر دے، دا کل مثال نشمالی دی، امر بالمعروف دے، جہاد فی سبیل اللہ دے، اور بیاد عبادت قسمونا سر عبادت دے، دا جب عبادت دے، دا عمل عبادت دے، دا مثالونو بنی التخف ہوئی کلی تاسو بے قتلی کنی دے طالب علمانو تویمہ چکا دی جی قتلی دا عبادہ رسالہ عبودیہ اگورے ورغن رسالہ خو عظیم محدث لکلے دا آخر کے بیا خلاصہ راو باسی دے لوگ دی خبری دی خو خلاصہ بیانو ما